پنجاب دے پنجابیو، ویلکم، خوش آمدید، جی آیاں چ اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ تہانوں کہنے آں۔ تے میں تہاڈا میزبان سرفراز اک واری فیر تہاڈی خدمت دے وچ حاضر ہاں، نواں ٹاپک، نویں کہانی لے کے۔ تے اج دا جیہڑا ٹاپک اے، اج دی جیہڑی کہانی اے، اوہ ہے اک لڑکی تے۔ اوہ لڑکی جس دا والدین، ماں پیو جیہڑا اوہدے بچپن ہی چ ہی فوت ہو جاندا اے۔ تے محلے دے وچ یا معاشرے دے وچ پل کے اوہ وڈی ہوندی اے، اوہدا ناں اوہ نکی رکھ دیندے نیں یا چھوٹی رکھ دیندے نیں۔ اوہ جیہڑی نکی توں جد تک جوان ہوندی، سارا محلہ لا لو یا اوہ جیہڑا معاشرہ اوہنوں پالدا اے ترس دے طور تے کہ یار ایہدے نال بڑی ماڑی ہوئی اے، تے اوہنوں آپدی اک ذمہ داری سمجھ کے تے اوہنوں پالدے نیں۔ تے جس ٹائم اوہ وڈی ہو جاندی تے اوہ سوچدے نیں کہ یار کیوں نہ ایہدی شادی کر دئیے۔ تے اوہ اوہدی شادی کر دیندے نیں۔ ایہہ شادی کر کے تے جس ٹائم اوہ جاندی اے تے ذہین بہت زیادہ ہوندی اے، عقل اوہدے چ رب نے بہت دتی ہوندی اے، اوہ آپدی عقل دا بہت استعمال کردی۔ جس ٹائم شادی ہو جاندی اے تے شادی توں بعد چلی جاندی اے آپدے سسرال یا سسرال۔ تے جس ٹائم جاندی اے تے بندے اوہناں نوں کم کم نہیں لبھدا کہ دعا کردے نیں تے اوہنوں کم لبھ جاندا، بادشاہ دے کول کم لبھ جاندا اے۔ اوہ چلا جاندا اوتھے تے لہٰذا نا اوہ گل بات کر کے آندا اے اوہدے نال۔ تے اوہ کی کہندا کہ بھئی توں آ جا کم تے، آپدا جیہڑا بسترا وغیرہ یا آپدا جو وی نا اوہ لے کے تے ایتھے آ جا، کیونکہ توں ایتھے کم کرنا اے تے ایتھوں ہفتے بعد یا مہینے بعد توں گھر جایا کریں گا۔ اوہنے ٹھیک اے۔ اوہ آ کے گل کردا، نال دی بڑی خوش ہوندی اے۔ اوہنوں کہندی وی رب دا شکر اے وی بھئی کم لبھ گیا۔ اوہنوں اک ہار پرو کے دیندی اے، اک ہار کلیاں دا لا لو یا پھلاں دا نا، گلاب دے پھلاں دا ہار پرو کے دیندی اے۔ ہار پرو کے تے اوہنوں کہندی کہ توں ڈیلی صبح دے ٹائم نا ایہنوں دیکھنا اے۔ جے ہار توں دیکھیں کھلیا اے تے سمجھ لئیں کہ میں تیرے حق چ ہاں، کہ میں تیری ہاں، میں تیری وفادار ہاں۔ تے جس ٹائم میں نہ کھلیا ہویا تے سمجھ لئیں کہ میں بے وفا ہاں، میں تیرے حق چ نہیں ہے۔ اوہ لہٰذا بادشاہ کول کم کردا تے اس طرح ہی نا صبح صبح اٹھنا اوہنے تے ویکھنا تے ہار کھلیا ہوندا سی۔ ایہہ گل ہولی ہولی وزیر نوں پتہ لگی کہ ایہہ گل اے تے ایہہ بات اے۔ اوہ بادشاہ نال گل کردا کہ بادشاہ سلامت، ایہہ جیہڑا آپاں نوکر رکھیا اے، ایہدی بیوی نے اک ایسا ہار پرو کے دتا اے تے اوہنوں کہیا اے کہ جدوں توں دیکھیں گا وی اگر صبح نوں کھلیا تے میں تیرے حق چ ہاں، اگر نہ کھلیا تے سمجھ لئیں میں تیرے حق چ نہیں ہاں۔ ہووے نا تے ایڈی ذہین، ایسی قابل عورت، عقل دانائی والی عورت ہووے نا تے تہاڈی بیوی ہونی چاہیدی اے۔ بادشاہ وی آہندا، چلو ٹھیک اے، دیکھ۔ اوہنے کہیا فیر اوہنوں ایتھے منگا، ایتھے محل دے وچ، تے ایہدے توں چوری منگا، یعنی کہ اوہدے بندے نوں نہ پتہ لگے۔ اوہ کردا، چار بندے نا بھیجدے نیں اوہدے کول، اوہدی بیوی کول، نال پیسے دیندے نیں کہ توں جا کے اوہنوں پیسے دئیں تے فیر ہو سکدا تیرے نال آ جائے۔ لہٰذا اوہ چار جنے جاندے نیں، شام the time ہو جاندا اے تے اوہ جا کے سلام دعا لیندے نیں تے اوہنوں کہندے نیں کہ ایہہ بادشاہ نے، تیرے بندے نے پیسے بھیجے نیں، بادشاہ کول کم کردا اے، تے جیہڑے کوئی آپدے لاہنے دینے نا، اوہ لاہ کے تے توں ساڈے نال چل، اسیں تینوں لے کے جانا اے۔ اوہ ذہین ہوندی اے، آہندی بلے، آہندی شکر اے رب دا، تسیں تے آئے جے۔ اوہ تے جوں گیا، اس توں بعد اوہنے چکر ہی نہیں لایا، پھیرا ہی نہیں ماریا۔ چلو، تسیں آ گئے جے، اینا بڑا میرے واسطے۔ تے تسیں انج کرو، میں کھانا شانا پکانی آں تے کھانا شانا کھاؤ تسیں، تے میں جیندا کیندا لینا دینا میں لاہ کے تے آ جانی آں، لہٰذا تسیں بہوو۔ اچھا جی، اوہناں نوں بہا کے نا تے آپ چلی جاندی اے تے جا کے نا تے ایسا اک بلیڈ تیار کرواندی جیہڑا دروازے دے وچ لوا دیندی اے، یعنی کہ کوئی وی اگر دروازے توں باہر نکلے تے اوہ بلیڈ انج چل جاوے۔ اوہ ایسا ہی نا خفیہ یا خاموشی دے نال ہی، اگر مستری دا 100 بندا اے تے اوہنوں 200 روپیہ دیندی اے، تاکہ جنی جلدی ہووے اونی جلدی کم ہووے تے بغیر آواز توں۔ لہٰذا صبح the time ہوندا اے، نھیرے والا، منہ نھیرا ہوندا اے۔ تے اوہ آہندی، چلو جی چلیے۔ تے اوہناں نوں کہندی، چلو چلو ٹرو۔ اوہ جس ٹائم اک اگے منہ کردا نا تے اوہدا نک وڈھیا جاندا اے، دوسرا کردا اوہدا وی، تیسرا اوہدا وی۔ اوہ آہندے، یار اگوں کوئی شے وجدی اے۔ تے اوہ جس ٹائم ٹر پیندے نیں تے لگے جاندے ہوندے نیں، اوہ پچھے جاندی نہیں۔ تے اوہ اگے جاندے تے اوہناں نوں آوازاں لگدیاں وی نک وڈھے آ گئے نیں۔ اوہناں نک وڈھے جاندے نیں، آہندے نک وڈھے نیں، پچھاں ویہندے نیں تے ہوندی نہیں۔ تے اوہ بھئی نک تے ہتھ رکھ کے تے کوئی ایدھر نوں تے کوئی اودھر نوں بادشاہ کول جاندے نیں وی اسیں ہن کیہڑے منہ نال جائیے، بادشاہ نے تے سانوں چھڈنا نہیں۔ اوہ سوچدے نیں بادشاہ ہوری، وزیر، وی یار بندے بھیجے سن، آئے نہیں ہالے تیکر۔ لہٰذا کی کردے نیں، اوہ چار ہور بھیجدے نیں وی جاؤ، تسیں جاؤ۔ اوہناں نوں پیسے دے دیندا وی جاؤ، تسیں وی جاؤ تے تسیں جا کے نا ایہہ گل کرنا تے اوہنوں لے کے آؤ۔ کوئی اوہناں توں جیہڑے تیز طرار بندے اوہ بھیج دیندے نیں۔ اوہ وی جاندے نیں، اوہ وی ایہو گل کردے نیں کہ بھئی توں آپدا لاہنا دینا لاہ لے تے ساڈے نال چل، توں اوتھے بادشاہ کول، تیرے بندے نے پیسے بھیجے نیں، لہٰذا تینوں اوتھے بلا رہیا۔ اوہناں نوں کہندے وی جی صدقے، تسیں آئے جے، سو بسم اللہ بھائی، آؤ بہوو، روٹی راٹی کھاؤ، کھانا شانا کھاؤ، تے آپاں ہنے تھوڑا نھیرا ہوندا تے چل چلنے آں۔ اوہنے ٹھیک اے۔ تے جا کے ایسے مزدور لبھدی اے، اوہناں نوں کہندی کہ اگر تسیں 10 لینے اوتھے 20 لوو، لیکن میرے بوہے دے اگے، بالکل اگے ایہو جیہا اک کھوہ کھود دیو کہ جیندا پتہ ہی نہ لگے، ایڈی خاموشی دے نال، تے اتے انج ایہنوں کر دیو کہ اوہدا پتہ ہی نہ لگے، کہ بندہ وچ ڈگے تے اوہنوں پتہ ہی نہ لگے۔ اوہناں ٹھیک اے جی۔ کھانا شانا پکاندیاں پکاندیاں، اوہناں نوں روٹی راٹی کھواندیاں تھوڑا ٹائم ویسٹ ہو جاندا، زیادہ ہو جاندا۔ تے جس ٹائم ہو جاندا اوکے، تے ہوندی اے، چلو جی۔ اوہ جیہڑا نکلدا اوہدے وچ، جیہڑا نکلدا اوہدے وچ، اوہ سارے ڈگ پیندے ہوندے۔ اوہ ہن جیہڑے پیسے لے کے آندے سن نا، اوہنے کی کیتا کہ اپنا جیہڑا گھر سی یا کلی سی، اوہنوں بہترین طریقے نال نا چھتی جاوے، اچھا اک گھر بنا لیا اوہنے۔ تے اس توں بعد جی اوہنے بھیجیا چار عورتاں نوں، چار عورتاں نوں بھیجیا کہ ہو سکدا وی عورتاں دے سبب نال نا، عورتاں ایہو جیہیاں ہوندیاں، اک دوجے نوں پٹو پا لیندیاں نیں، تے ہو سکدا اے ایہہ عورتاں ہی لے کے آن۔ عورتاں وی جاندیاں نیں، اوہنوں ایہو ہی گل جو پچھلے کردے نیں، پیسے دے کے تے چلو جی۔ اوہ وی آہندی، ٹھیک اے، بہو کھانا شانا کھاؤ تے میں آ رہی آں۔ اوہ جاندی ترخان کول، اوہنوں کہندی کہ ایسی ڈولی تیار کر دے جیہدے وچ میں بہندی تاں نظر آواں، لیکن نکلدی میں نظر نہ آواں۔ اوہنے آکھیا ٹھیک اے۔ اوہنے آکھیا پیسے جتھے 1000 چاہیدا، تینوں میں 2000 دیاں گی، تے راتوں رات تیار کر دیو۔ اوہنے آکھیا ٹھیک اے۔ ہن اوہناں نوں جا کے کہندی اے کہ پیسے تے میں لہنا دینا لاہ آئی آں، لہٰذا گل ایہہ وے کہ آپاں منہ نیرے جانا اے۔ اوہناں آکھیا نہیں جی نہیں، آپاں چاننے جانا۔ اوہناں آکھیا چلو جی۔ اوہناں ضد کر لئی وی نہیں، آپاں چاننے جانا۔ اوہنے آکھیا چلو ٹھیک اے جی، چاننے چلے۔ ہن اوہ بیبیاں چار کی لیاندی نیں، بندے مزدور، جیہڑی ڈولی چکدے نیں۔ اوہ بہندی تاں ہن اوہناں نظر آندی اے، اوہ بہہ جاندی تے اوہ لگے جاندے نیں۔ ہن کافی رستہ جا کے نا تے آہندے نیں کوئی گل بات نہیں کرن ڈئی، کوئی بولن نہیں ڈئی، تے کی گل اے؟ اوہ جس ٹائم پردہ چکدے نیں ڈولی دا تے وچ ہوندی نہیں۔ اوہ بیبیاں سر تے ہتھ ماردیاں وی ایہہ تے سانوں کوئی ڈاڈھی ٹکری آ۔ جا کے بادشاہ نوں کہندیاں نیں کہ بادشاہ سلامت، اوہ بہت ہی ذہین عورت اے تے اوہ تے انج نہیں آنی تے نہ ہی اسیں لیا سکنے آں۔ لہٰذا کی کردا بادشاہ، اک حکم دے دیندا آپدے اسے نوکر نوں کہ توں اک گمسم جانور بنا کے لیانا اے، گمسم جانور بنا کے لیانا اے، ایہہ تیری ذمہ داری اے۔ اوہنوں چھٹیاں دے دیندے نیں، اوہ چلا جاندا اے۔ اچھا جی، جس ٹائم چلا جاندا اے تے اوہ جا کے آپدی بیگم نوں کہندا اے کہ بادشاہ نے، جس ٹائم جاندا نا تے جا کے ویہندا گھر گھر، اوہنوں بڑا غصہ چڑھدا کہ میں تے ہالے تک تنخواہ نہیں بھیجی تے ایہہ کی اے؟ اوہنوں کوئی چنگی مندی سناندا۔ اوہ آہندی اے، بھلیا گل سن، بیٹھ ایتھے، پانی شانی پی، ٹھنڈا ہو۔ ایہہ تیرے سارے بادشاہ دے کرامات نیں۔ تینوں پتہ اوہنے چار بندے اک واری بھیجے نیں، اک واری چار بیبیاں بھیجیاں، مینوں ایہہ کجھ کہیا نہیں۔ اوہنے تیرا بادشاہ جیہڑا نا، اوہدا جیہڑا ذہن اے نا، اوہ میرے تے وے کہ میں اوہدی گھر والی بن جاواں، بے ایمان اے میرے تے۔ لہٰذا ایہہ سارا اوہدا کم اے، لیکن آپاں کوئی گل نہیں، اوہنے کہیا نا سگ مگ جانور تے آپاں بنا دیاں گے۔ اوہ بھائی اعلان کرا دیندی پنڈ چ کہ کسے دا وی کوئی پرندہ مرے، ککڑی مرے، بطخ مرے، پراں والی کوئی وی شے مرے، اوہ میرے پر جیہڑے نیں میرے گھر مینوں دے کے جاؤ، میں تہانوں اوہدے پیسے دیاں گی۔ اوہ بھائی جیہڑا نا جیہڑا آنا تے اوہناں نوں پیسے دینے۔ تے اوہنے دو بنا لئے وڈے وڈے ٹین، یعنی کہ ایڈے ٹین کہ جیہدے وچ بندہ اک نہ کھلو سکدا ارمان نال۔ ایڈے بنا کے اک دے وچ گڑ دی چاس بنا کے سٹ دتی تے اک وچ اوہ پر سٹی جاوے۔ اچھا جی، تھوڑے کو دن ہوندے نیں، اوہ فل ہو جاندا اے۔ بادشاہ آہندا اک دن ویسے ای وی چل یار وزیرا، ویکھ کے تے آئیے اوہدی بیگم یا اوہدی بیوی کس طرح دی اے۔ اچھا جی، ہن بادشاہ صاحب جاندے نیں تے بہندے بوہندے نیں۔ بادشاہ نوں ویکھ کے اوہ نوکر بڑا خوش ہوندا وی بادشاہ آ گیا۔ اوہنوں بہا کے تے پچھدا، ہاں وی جیہڑا تینوں کم کہیا سی؟ اوہنے بادشاہ سلامت، بنیا ای پیا۔ اوہنے ٹھیک، اوہ پانی شانی پین جاندا اے۔ بادشاہ نوں اوہدے نال گل کردا کہ میں تیرے نال شادی کرنا چاہنا۔ اوہنے بادشاہ سلامت، وی میں جی صدقے، تسی میرے نال شادی کرنا چاہندے، لیکن اسی تہاڈا گم سم جیہڑا جانور اوہ تے بنا دئیے۔ تے تسی انج کرو کہ نالے جس ٹائم میرا میاں کاردان ہوئے گا، تسی اس ٹائم آنا اے تے کلے نے آنا اے۔ اوہنے ہاں ٹھیک اے۔ اوہ بھائی کی ہوندا اے کہ اک ادھا دن پا کے نا، وقفہ پا کے تے اس ٹائم آندا جس ٹائم اوہدا بندہ گھر نہیں ہوندا، تے بندے آپدے نوں سمجھا دیندی اے کہ بادشاہ نے آنا ہن مینوں ملن یا میرے ول یا اپنے گھر۔ توں کی کرنا اے کہ توں دیکھ کے نا تے 2 یا 3 منٹاں بعد دستی آ کے بوہا کھڑکا دینا اے۔ اوہنے ٹھیک اے جی۔ ہن بادشاہ اسے طریقے نال اوہنوں ویہندا وی گھروں جا رہیا تے اوہ آ جاندا اے۔ جس ٹائم آ جاندا اے تے اوہ آہندی، میں جی صدقے بادشاہ سلامت، مینوں کوئی اعتراض نہیں۔ اودھروں بوہا کھڑک جاندا اے۔ جس ٹائم بوہا کھڑک جاندا تے اوہنوں کہندی اے، میرا تاں بندہ آ گیا، تے توں کر ایس ٹین دے وچ چھال مار دے، جیہدے وچ چاس ہوندی اے۔ اوہ جس ٹائم چاس چ چھال مار دیندا اے تے اوہ سارا چاس نال بھریا جاندا۔ اوہنوں کہندا، تیرا بھلا ہو جائے، مینوں کدھر سٹ دتا ای؟ اوہنے کہیا، تینوں میں ایس ٹین چ کہیا سی، توں ایدھر چلا گیا، ہن ایدھر آ جا۔ تے جس ٹائم اودھروں نکل کے اودھر ڈگدا یا چھال ماردا، اوہنوں سارے کھمب چمبڑ جاندے نیں۔ جس طرح کھمب چمبڑ جاندے، اوہدے کولوں ہلیا وی نہیں جاندا۔ تے اوہنے دن اوہ بوہا کھڑکائی جاندا اوہدا بندہ وی بوہا کیوں نہیں کھولن ڈئی۔ دفع دف جا کے بوہا کھولدی اے تے اوہنوں پچھدا وی ہاں وی بوہا کیوں نہیں سیں کھولن ڈئی؟ اوہنے کچھ نہیں، میں گم سم جانور جیہڑا سی نا تیرا، اوہ تیار کرن ڈئی ساں تے بس ہو ای گیا تیار تے آ جا۔ لو جی، بادشاہ سلامت اوتھے پراں دے وچ منہ سر نظر نہیں آندا۔ اوہنوں کہندی، لے وی جانور تیرا تیار ہو گیا ای۔ اوہدے گل چ رسا پا کے اوہنوں کہندی، لے ایہنوں لے جا بادشاہ کول تے نالے اوہدے کول انعام لے تے نالے اوہنوں کہہ وی تیرا جانور تیار ہو گیا۔ لو جی، اوہ اوتھے لے کے جاندا، دنیا ویہندی اے آسے پاسے وی ایہہ کی بلا لگی آندی اے۔ جا کے تے محل دے وچ کچہریاں چ جا کے کھلار دیندا اے۔ تے آہندا، بادشاہ کتھے وے؟ بادشاہ ہن کتھوں آوے؟ گھنٹہ ڈیڑھ ڈیک، دو ڈیک، بادشاہ سلامت کتھوں آوے؟ اوہ آہندا، لو فیر میں ایتھے چھڈ چلاں تے بادشاہ جیویں آوے تے اوہنوں دس دینا تے میں آپدا انعام وغیرہ لے لاں گا یا اوہناں نوں دس دینا۔ اوہنے ٹھیک اے جی۔ لو جی، اوہ چلا جاندا اے۔ جس ٹائم عوام آندی لاگے، اوہدے نوکر ناکر ویہندے نیں وی کی بلا اے۔ بادشاہ صاحب تھوڑے جیہے ہلدے نیں تے عوام بھج بھج جاندی وی ایہہ کی بلا اے۔ فیر اوہنوں آواز دیندا کہ میں بادشاہ واں۔ اوہ آہندے، ایہہ کیہڑا بادشاہ اے؟ اوہنے، میں بادشاہ ہیگا، مینوں نوا۔ گرم پانی کر کر کے تے اوہنوں نواندے نیں، وچوں بادشاہ نکلدا اے۔ اوہنوں سددے نیں، آپدے نوکر نوں سددا اے، کہندا، جنے مہینے دی تیری تنخواہ بنی اے نا، اوہ وی لے تے ایہہ اوہدے توں ایکسٹرا وی لے تے آپدی بیوی نوں لے کے ایتھوں نکل جا۔ اوہنے ساڈے نال اوہنے جنی کر دتی نا، اینی بڑی اے۔ تے ایہہ سی اج دی کہانی، اج the topic کہ اوہنے آپدی اک عزت و شرم و حیا رکھی تے اپنی ذہانت دا استعمال کیتا، اپنے بندے نال بے وفائی نہیں کیتی تے اپنی جیہڑی ہیگی سی ازدواجی زندگی، شادی والی زندگی، اوہنوں وی برقرار رکھیا۔ تے امید اے کہ اج دی کہانی، اج the topic تہانوں اچھا لگا ہوئے گا۔ تے ملدے آں اگلی ویڈیو دے وچ، تد واسطے مینوں دیو اجازت۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔